حکومت آ کے سکول رکھو بچ سکول رکھو بچ میں حکومت والے نوں آنا میرے نال وعدہ کرو حکومت والے عہد کرو تساں میرے کول سکول رکھو میں سکول رکھاں لیکن ایک شرط تساں اپنے ملک دے سارے سکولاں ایک درس میرے تو کراؤنا واہ استاد جی اوے انگریزی بازاری مال تساں تے بلائی طاقت رکھ دیو بڑی عقل رکھ دیو گریجویٹ برسٹر ایج پتہ نہیں کیڑے کیڑے کھلے کھا کے آئے میں مسکین کچھ نہیں پڑھیا آؤ میں سکول تواڈے تو نہیں بھجدا تساں میرے تو نہ بھجیا آگو تے آگو دا میدان موڑ ویکھاں گے رب کینوں دیندا ہے حق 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 ورنہ انگریزی گدڑو میں ایڈا پھدو نہیں بیٹھا مینوں آکھو تسی کہ سکول دی بک بک جہالت لعنت حماقت صفاحت یہ تو رکھ لے تے میں آکھا بسم اللہ سارا ہے بیٹھے نے اے ہو جائے سر نو میں واڑ دیاں سراں دے بوٹے وچ مینوں اے ہو جائے کوئی سر مر دی اثر کر اساں ہکو سردار نو منیا جدا کلمہ پڑھیا لا الہ الا اللہ محمد الرسول نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غاسیہ استاد محترم حضرت علامہ مولانا مفتی محمد فضل احمد چشتی گجدے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے جو کوئی جس دا عاشق ہوندا اسے دی گل کر دے سو مکر بہانے کر کے سو مکر بہانے کر کے او دے مرنے مر دے میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا میرا چشتی سونا صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں صحبت مجلس میرے شفیع دی بہتر نفل نمازوں ہک ہک سخن شریف انہاں دا ہک ہک سخن شریف انہاں دا محرم کردہ رازوں میرا چشتی سونا میرا چشتی سونا